اج نور خدا دا دنیا تے حسنین دا نانا آیا ہے۔ اج نور خدا دا دنیا تے حسنین دا نانا آیا ہے۔ اپنے محبوب دی آمد دے رب عرش سجایا ہے، تے اللہ پاک نے کملی والے دا کیا خوب مقام بنایا ہے۔ زہرا دے قاسم بابے دا رب خود میلاد منایا ہے۔ زہرا سیدۃ النساء اہل جنہ صلوات اللہ علیہ۔ زہرا دے قاسم بابے دا رب خود میلاد منایا ہے۔ آمد مصطفیٰ مرحبا مرحبا، آمد مصطفیٰ مرحبا مرحبا، سیدی مرشد یا نبی یا نبی، فداک امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔